الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفی اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تعاونوا علی البر والتقوی ولا تعاونوا علی الاثم والعدوان ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم ایک بڑا ویکھ لا سارے چارج ویکھ لا الوا جے کچھ نظر آؤندے ویکھ لا تین میں چنگا فرینڈ تے کول بٹھایا وا بھئی تو ڈرامے کریں گا کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید معزز سامعین حضرات، میں نے درود پاک پڑھا، کچھ لوگوں نے پڑھا، اسی تجسس میں درود مکمل میں نے کر تو لیا، میرا دل کرتا تھا بھی میں درود روک کے ہی پوچھ لا تو میں پہلے مکمل کر لواں درود پاک۔ ذرا اپنی گہری سوچ جا کے میں نے تسی دسنا ہے کہ تانوں زبان کنے دیتی، لفظ اللہ تاڑی زبان تو اتنا اونچا نکلے کہ قیامت نو جدو زبان تلے نا تے اللہ دے ہاں تیری زبان اللہ تو ود کسے واسطے اچھی نہ بولیو۔ ایتھے موگے جو پانی شاپر پھسیا ہوئے نا تے تنہ کلیاں تو تیری ماں نکل دیئے، اوہ شاپر کڈی ہوئے کھال دا نکال ہی بیڑا گرک ہو گیا ہی۔ ہاں جی سچی گل، موگے شاپر پھسیا ہوئے تے کڈن جانا ہے، کھال دا موہ نہ بھی ٹوٹ جاوے تے مگر پانی دے پھیرا مارن جانا ہے۔ اچھا میں تانوں کیوں پوچھیا بھی تانوں زبان کنے دیتی ہے؟ میں ادھے چک راز اینے بندے بیٹھے ہو پھر سوچ لو کہ جدو میں کہاں کہ زبان کنے دیتی میں نے تسی دسنا ہے، کیوں بھی تانوں زبان کنے دیتی ہے؟ ہاں ماشاءاللہ اللہ نے دیتی، میں نے جو کسی نے کڑی دیتی ہوئے تو میں نے پوچھے بھی مولوی یار پتر نہ گال کر پتر تیار کوئی تانوں بماری کی ہے، میں نے وہ علاج کر لما پہلو میں اے کڑی بنی ہوئے تے وہ بندہ میں نے پوچھے اکرم تارک صاحب جیسے حضرت صاحب لاما صاحب پوچھ لن، کوئی اور پوچھ لوے، چشتیاں تو عقیل بھائی آئے نے، وقاص بھائی آئے، جتنے دوست آئے نے جماعت تے دوست مہمان وہ پوچھ لن مولوی صاحب تانوں اسی کڑی دیتی سانو ٹائم دسو،
تے جے میں انہوں نے آکھا بھی بھائی مینوں نہیں پتا، انہاں آکھنا گھڑی لا کے سانوں پھڑا دے بھی تینوں اسی گھڑی دیتی ہے تو سانوں ٹائم نہیں دس سکدا۔ بندہ بندے نوں ایک گھڑی دے تو دا ٹائم پوچھ لوے تے او بندہ ٹائم نہ دسے اگلا گھڑی واپس لیندا ہے۔ اللہ نے کہا میرے نبی تے درود پڑھو تے تساں اچھی درود نہیں پڑھیا تے جے اللہ جو زبان واپس لے لے بھی میری دیتی ہوئی زبان نہ تو میرے یار تے میرے کہن تے درود نہیں پڑھ سکدا اچھی تے پھر میں زبان واپس لے لینا تو اچھی بولے ہی نہ، جدو میرے جوگا نہیں تے کہے جوگا بھی۔ محلے چ کسی کو بدلہ لینا ہوئے نا بھئی یہ بند کر دو پتر، بندے کو بدلہ لینا ہوئے نا تو بندہ ایویں کہہ دے انہاں دا مکان نہ لیا جو جن پوت لوکی لیندے ہی نہیں ہے، سچی گل کر وہاں دے نہیں لینا۔ میں تانوں جڑی گل سمجھاونی ہے اینا مجمع ہے اور میں پوچھنا ہے سب تو پہلے کہ جتنا اجتماع سی درود پاک دی چھال لانی چاہیے سی اور لفظ اللہ اتنی اونچی بولنا ہے کہ کوپے دے اندر آواز گونجے اور مینوں پتہ لگے کہ غیرت دے نال بولے نے کیونکہ زبان دیتی اللہ نے۔ وما قدر اللہ حق قدر ہی، تساں قدر ہی نہیں کیتی اللہ دی جویں او دی قدر کرن دا حق آسا۔ بندہ بندے لی بولدا اچھا۔ آج جدو میں پوچھاں کہ تانوں زبان کی نہیں دیتی تے اکو جی آواز چ جواب دینا ہے تے پھر اسے اچھی آواز چ درود پڑھنا ہے۔ چان ہوئے تے سارا جگ ویندا ہے۔ بعض لوگ کہندے نے درود نہیں پڑھ دے تے سانوں کسے نوں کہن دی لوڑ نہیں، ہر کوئی اپنی زبان دا مالک۔ لوکی اپنے ابے نوں بھی کہہ لیندے نے بھی میرا پیو ہی نہیں، ہاں کہندے نے تو میرا پیو ہی، کئی کہندے نے تو کیتا کی، وہ 7 کمرے پا کے دیتے ہوندے نے انہیں، گڈی لے کے دیتی تو انہوں نے تو کیتا کی۔ توجہ بھئی اینے بندے بیٹھے ملک دی زبان نہیں بندہ بند کر سکتا تے چان ہوئے تے سارا جگ ویندا ہے۔ اج میں چان چاڑنا ہے قاری اکرم تارک صاحب دی مسجد دے وچ تے ویکھے گا سارا فقیر والی تے سارا کھچی والا تے شباز والا تے فوٹا باز تے رونا باز تے تسی چاڑنا ہے ایتھے بیٹھ کے چانے کہ جیڑی ذہن چ لے کے بھی نہیں پڑھ دے تساں اینی اچھی پڑھنا ہے کہ بس پھر انہوں کسی نوں پوچھن دی لوڑ نہ رہے کہ پڑھ دینے کہ نہیں پڑھ دے۔ بس فروقی صاحب مطلوب صاحب ہے جنہیں علماء کرام بیٹھے اے سارے نوں آواز تاڑی آن کے وجنی چاہی دیئے تاکہ ابتدا چی میں میرا پوچھ لیا ہے نا کہ تانوں میں سوچ دیتی کہ زبان تانوں اللہ نے دیتی اچھی لفظ نہ لفظ اللہ کہو پھر میں تاڑے کول درود پڑھونا اچھی بات جدو میں پوچھا او دو جواب دینا ہے۔ سارے مجمع نوں زبان کنے دیتی ہے؟ ہاں یہ اللہ واسطے اچھا جڑا بولے جے نا ایچ میں ایک گل پاتی سی بھی تانوں زبان کنے دیتی تسا کیا اللہ نے نال لفظ کیا سی بھی قیامت نوں جدو تلے تے اس تو اچھا تو کسے لی بولیا نہ ہوئے کیونکہ سب تو اچھا تے ہوئی ہے نا تے زبان بھی انہیں دیتی اللہ۔ میں صدقے جمع پتر انہوں نے ویچ نہ لیا اوے میں تینوں لتر ماراں گا جے تو انہوں بیل نو کمایا تھا سیدھا کہ بے تو ادھا کرو لیا تو ہو رول جانا ہے لفظ سننے والے تو موبائل نو نہیں کمانا تے گفتگو سننی ہے بس۔ جتنا اجتماع ہے نا جدو میں اشارہ کرا تے درود دی چھال لاوے تے سینے ٹھنڈ پہ جے تے منہ وچ کھنڈ پہ جے۔ اچھا میں تانوں یہ ابتدا چ ایک گل دسدا جڑا بندہ درود پڑھ لوے گا نا اللہ دیاں 30 خواہشاں دنیا چ پورا کرے گا تے 70 خواہشاں قیامت نو پوریاں کرے گا۔ 100 حاجتہ حدیث رسول ہے کہ جڑا بندہ سکہ سند دے لحاظ نال حدیث بالکل ٹھیک کہ جڑا بندہ درود پاک 100 مرتبہ پڑھ لیندا ہے نا تے اللہ دیاں 100 خواہشاں پوریاں کر دیندا ہے۔ اچھا بھی بندہ صبح حضرت صاحب ایتھے بندہ بہ جے ہونے لکھن لی 30 خواہشاں لکھ لے مینوں لگدا ہے کہ 30 خواہشاں جو دی پوری زندگی پوری ہو جائے 30 خواہشاں بندہ لکھن بہ جے گا مینوں آ وی چاہیدا مینوں سوچ کے
کہ مینوں آ بھی چاہیے آ بھی چاہیے تے مینوں نہیں امید بھی تتیاں تو گاں ودے شریعت بڑی اللہ جاندا دور اندیشی دا نا ہے میرے نبی نے فرمایا ہوئے تے تیریاں خواہشاں جناب وہ تو وج یہ نہیں ہو سکتا کنے بندے بیٹھے ہونے گنن لگ پیا 30 خواہشاں دنیا چلا کہندا میں پوریاں کر دینا تے جڑے بندے چاہندے نے کہ میں درود پڑھا میں ہونے ہی تھوڑا جا عشق عشق ویکھ لینا ہے کہ تسی سڑک بلاک کرن چ ماہر جے شیشے توڑن چ ماہر جے میں عشق رسول چینج کر دوں میں انج کر دوں تے میں ہونے ہی تہاڈا عشق ویکھ لینا ہے کنے بندے بیٹھے ذرا مینوں سوچ کے دسو کہ اج 100 مرتبہ درود کنے پڑھے جھوٹ نہیں بولنا اللہ اتے ویندا 1 2 3 4 5 4 5 6 7 8 لو جی اینا اجتماع ہے 9 10 ہوں دوبارہ نہ کری آئے جی میری نظر دے 10 ہو گئے 10 میرے اللہ لا لو 20 10 میں اس کلو لائے نے بھی کئی بندے دسنا نہیں چاہتے بھی میں پڑھ دا مجمع چاہتا نہیں کھڑا کرنا چاہتا چلو 10 ہو لا لو کنے ہو گئے 5 مولوی لا لو علماء اکرام جنہیں بیٹھے نے 5 6 نے 5 ہی ہو گئے وہ بھی پڑھتے ہونے نے میں انہاں کو ہاتھ نہیں کھڑے کرائے تے کرسیاں والوں کو آپ کراؤندے ہی نہیں کیونکہ کرسی 'چ نشہ ہوندا ہے ہاں جی چلو اینے بندے ادھر بھی بیٹھے نے 30 لا لو کیتے 10 نے کھڑے ہاتھ اینے بندے بیٹھے ہو مینوں ذرا سوچ کے دس چلیا جس نبی نے جدوں بھی منگیا تیرے لیے منگیا اپنے لیے تے منگیا کچھ نہیں تے قیامت نو بھی تیرے لیے منگنا اپنے لیے تے ادن بھی نہیں منگنا تے اللہ نے کہا کہ میرے نبی تے درود پڑھو تے نبی کریم نے کہا میری آل تے پڑھو تے اج کنا اجتماع ہے چلو نیڑے گل مکا دینا ہے ہاتھ کھڑے کر کے وعدہ کرو اینو کہندے نے حضور دا سچا پیار فرانس دے کتے تک پیغام پہنچے کیسی اس نبی دا نام مٹانا چاہنے یہ تے لوگ دیہڑی چ 100 وارا درود پڑھن دا وعدہ کرن دا ہے پتر بیٹا میرے ال ویکھ دھیان کر اینو پئی ہے نا چڑک تینوں ڈبل پہنی تے سن لا دھیان اینے بندے بیٹھے نے سنیا جے بڑی قیمتی گل ہے میرے چنو میرے ول ویکھو ہاتھ کھڑے کر کے آج کوئی بندہ وعدہ کرے کہ میں جنہ چکر زندگی ہے میں کموں پیش 100 مرتبہ درود پڑھا کروں گا ہاتھ چکو حضرت چکو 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 تے چلو ایک اپنی بڑی اللہ بھی چک لو جنہ دی نہیں ہو بھی چک لو اللہ درود علی دوے چکو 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 ماشاء ماشاء اچھا بھی ہاتھ تھلے کر لو اے تسی مجمع ہوئے گا جنہ بھی ایس مجمع نے جنی دفعہ مرن تک درود پڑھنا ہے نا مولانا صاحب تسی گواہ جے سارے کہ مینوں انہاں ساریاں دا ثواب ملنا ہے ساریاں دا ثواب مینوں ملنا ہے تے نال ملنا مولانا صاحب نو جنہاں نے مینوں بلایا ہے تعاونوا علی البر سورۃ ماجدہ تعاونوا علی البر والتقوی نیکی دے کام چ تعاون کرن والا نیکی چ شامل ہو جائے اچھا انہاں نوں بھی مل گیا تے مینوں مل گیا تے نال جنہاں نے انہاں نال اشتہار لوایا یا پیسے دیتے یا دیگ پکائی یا چاہ پکائی یا تمبو لوایا یا نبی ایتھے دری وچھائی یا ساؤنڈ والے نے دوبارہ پاویں پیسے لے کے پھر باہر لایا ساؤنڈ یہ 5-10 بندے میرے سمیت میں نال جڑے گنے نے انہاں نوں اینا ثواب قیامت تک ملنا ہے جنہ تانوں ساریاں نوں پڑھن دا ملنا ہے اچھا میں تانوں بھی اینا ثواب دے دواں جنہ کلے مولوی نوں ملیا ہے چلو میں دین لگا اینا لو جی ایک ہاتھ ہور کھڑا کر لو کہ میں جدوں بھی کسے دوست نال پیزا برگر شوارما باربیکیو سٹنگ ریڈ بل یہ چیزاں کھاواں گا تے میں کھان تو پہلا اپنے بیلی نوں مناؤں کہ وعدہ کر پائی جے میرے نہ بہ کے روٹی کھانی ہوں کہ میرے نبی تے 100 مرہ درود پڑھے کرے گا لا چکو ہاتھ کھڑے جڑا اپنے بیلی نوں کہے گا پکی گل کرو لو آج تو بعد تانوں بھی اینا ہو گیا ہجے پڑھیا نہیں ہونے ہی شروع ہو گیا ثواب تے جیڑا مجمع چ بیٹھیاں 100 وارا پڑھ کے اٹھے گا نا اللہ دیاں 100 خواہشاں پوریاں کرو 70 قیامت نو 30 دنیا چ تے جدوں ہن میں اشارہ کراں ایک وارا شروع ہون لگا جے ہن مینوں مجمع چینجنگ نظر آوے اللہم صلی علی محمد وعلی آل محمد تسی کہنا صلی اللہ علیہ وآلہ وسلم
جدوں بھی درود پڑھنا حضور دی آل نو شامل کرنا۔ اچھا جڑا حدیث سیئین متفقن علیہ حدیث ہے نا بخاری مسلم دے اندر، وہ یہی حدیث نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ جڑا بندہ درود پڑھنا صحابہ نے کہا سانو سکھا دو، آپ نے یہی سکھایا اللہم صلی علی محمد وعلا، تے جے تے نبی پاک نے آل نو وچ شامل نہیں کیتا تے اسی بھی نہ کریے، تے جے حضور نے نہیں چھڈیا تے نال پایا ہے پھر سانو چھڈن دی لوڑ نہیں۔ اسی اشتہار چ بھی خالی صلی اللہ لکھ دینے تے خالی اونج بھی نہیں، جیڑا درود چو آل محمد نو بائی پاس کرے گا نا آل بیت نو، وہ دا درود نہیں جے مکمل ہے گا۔ تے ساڑھے تے کتاباں لکھن بہ جاندے نے تے خالی سواد ہی پاؤندے نے، چلیا اس کتاب دا فائدہ کی جدی جو نبی تے درود لکھن لی جگہ نہیں ہے۔ میں دیکھیا کئی جناب اشتہاراں چ مولوی دا نام وڈا لکھیا ہوندا ہے تے درود واسطے اشتہار چ جگہ ہی نہیں۔ کئی بندے نے نہیں جی بے ادبی ہوندی ہے درود تھلے ڈگ پیندا ہے تے پھر اتنے پیر ہوندے۔ میں تانوں یہ بھی حدیث دسنا طبرانی شریف چ روایت موجود ہے کہ جناب جی زمین تے اللہ اور اس دے رسول قرآن دا کوئی نام لکھیا پیا ہوئے تے بندہ بشر اتوں لنگے دا پیر ہی نہیں آ سکدا، اللہ فرشتے دی ڈیوٹی لا دیندا ہے کہ میرے نام تے اپنے پراں دا سایہ کر دو، یہ تے کسی دا نام نہ آوے۔ سما جا ولی پھر ایک اللہ دا دوست لنگدا ہے کتھوں کہ اس نام دے قریبوں انہوں پکڑ کے دیوار چ اپنے قد دے مطابق رکھ دیندا ہے۔ اللہ آندا جنہ میرے نام نو نے اچا کیتا میں جنت چو دے نام نو اچا کر دیندا اللہ دے نام نو۔ بھائی توجہ رکھو، ہن میں جدو اشارہ کراں تے درود پاک دی چھال آوے، پر پہلے میں شعر پڑھاں گا پھر تسی درود پڑھو گے، مینوں پتہ لگ گیا ہے۔ او دی کی شان دساں قرآن چ آیا ہے، او دی کی شان دساں قرآن چ آیا ہے، سونے تے درود پڑھا اللہ خود فرمائے۔ اچھا میں آج دس دیتا ہے کہ اے جڑا اڈا بنیا ہے نا یہ درود والے آندا ہے۔ ہاں جی تسی ویکھ لو کہ کنی دیر ہو گئی میں نے تقریر شروع کیتے ہیں تے میں اجے گل درود تو اگے توری نہیں۔ تسی دسو جڑے درود پڑھاؤن تے اتنا زور لاؤن دے نے خود کنا پڑھ دے ہون گے۔ میں اپنے ایس ممبر تے بہ کے تانوں کہہ سکدا ہے اگر دیہاڑی چ میرا 900 1000 2500 سا بھی ہوئے نا تو کچھ 100-200 سا میرا درود تو بنا ہونا ہے، اینا درود میں پڑھدا رہنا۔ تے میں اکثر جگہ دے تے لوکاں نوں سمجھنا پتر لائٹ موبائل دی بند رکھ، میری اکھ نوں پیندی ہے، باقی ویڈیو تو بنا لا، لائٹ بند کر، لائٹ بند کر، موبائل دی لائٹ بند رکھ۔ اینا مجمع ہے تے مینوں جدوں ہن تہاڈی آواز آونی ہے نا تھوڑی جی غیرت والا جڑا پیمانہ نا تھوڑا جا تاں لے آؤ فرانس دے کتے تک آواز جائے جتے شمع دا ذکر ہوئے پروانے ٹھنڈ چ بھی بول دینے ہیں۔ ہاں جی اینا مجمع ہے نا میں جدو اشارہ کرنا ہے تے درود دی چھال آوے تے میں گل اگے شروع کرنی۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد۔ دیکھو نا درود پڑھ دیو ٹھنڈ پہندی۔ اچھا میں اتنے ایک گل کراں، میں بندیاں کو ہاتھ کھڑے کرائے نے بندے نے 4-5 نے ہاتھ کھڑے کیتے نے بھی میں انہیاں نے درود پڑھے۔ اللہ جاندہ وے بڑے پیار نہ سارے پڑھو درود۔ اللہ سائیں خود فرما دیتا ممی پڑھا ملائک بھی ہیں پڑھ دے۔ بھئی ساؤنڈ اللہ کدھر بیٹھا ہے باہر، ذرا ایکو نال چکیا کر، میرا بلڈ ہائی ہوندا تیرا لو ہوندا۔ چک ذرا ایکو نال میرے نال تیرا ساتھ چلے پھر میں ساؤنڈ بولنا ہے۔ ہاں میں بھی پڑھا ملائک بھی ہیں پڑھ دے۔
विच कुरान करमा दिता। उन्होंने पता सी कईयां नहीं पढ़ना, ताइयों विच नमाज दे पा दिता। मैं सदके जावां की नाम सी मेरे चंद भाई उस्मान। कैसा मंजर होएगा कि लोग तो उंज नहीं पढ़ते पे ते नमाज चला ने कहा भी फिर इत्थे ते पढ़ो गई ना। ते जेड़े बंदे खाली यही पढ़ते ना अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, वो सलाम फेर दिया करन अल्लाहुम्मा सल्ली अला मुहम्मद पढ़ के रब्बे जल नहीं पढ़ के सलाम फेर व आले मुहम्मद ना कहन करन। क्यों जो उन्हें आम जगह ते नहीं पढ़ना तो नमाज च को आले मुहम्मद पढ़ देन। ਇਹਦਾ मतलब है जेड़े आले मोहम्मद नमाज च लाजमी है। मेरी फजर च मोहम्मद वाले मोहम्मद, मेरी जोहर च मोहम्मद वाले मोहम्मद, मेरी असर च मोहम्मद वाले मोहम्मद, मेरी मगरब च मोहम्मद वाले मोहम्मद, मेरी इशा च मोहम्मद वाले मोहम्मद, मेरी तहज्जुद च मोहम्मद वाले मोहम्मद, मेरी शराब च मोहम्मद वाले मोहम्मद, मेरी चाशत च मोहम्मद वाले मोहम्मद, मेरे जुमे च मोहम्मद वाले मोहम्मद, मेरी ईद च मोहम्मद वाले मोहम्मद, मेरे जनाजे च मोहम्मद वाले मोहम्मद, मेरे दरूद च मोहम्मद वाले मोहम्मद, मेरे जलसे च मोहम्मद वाले मोहम्मद, मेरी हर तकरीर ते इब्तिदा च मोहम्मद वाले मोहम्मद, मेरी हर दवा च मोहम्मद वाले मोहम्मद। असी दरूद पढ़ना वाजिब समझने। बोलो दरूद पढ़ना वो नमाज आसमान ते नहीं जाती, वो दुआ आसमान ते नहीं जाती जिदे विच दरूद ना पढ़िया। लो तुसीं हुण वादा कर लिया तो तुहानूं 70 खाशां अल्लाह ने क़यामत नूं पूरियां करनियां जे ते 30 खाशां अल्लाह ने दरूद पाक दी बरकत ना दुनिया च। ते मैं तुहानूं एक गल करां, जिहड़ा चाहता ना कि मैं इधरों हथ चुका तो अल्लाह मेरी दुआ कबूल कर ले, बस दुआ मुस्तजाब दावात बनने वास्ते बंदे नूं दरूद नाल कसरत ना प्यार करना चाहिए। फिर अल्लाह कहता जिहड़ा मेरी मन के दरूद पढ़दा है मैं उहदे हथ चुकन तो पहला उहदी मन लेना। कारी सब किन्नी शान वाला दरूद। ते ए मस्जिद दरूद वालियां दी। ए कई बंदे समझते होने यार मसीत किन्ना दी बनी है, ते अज तो बाद इहदी पहचान जे तुसीं जेड़ा भी पुछे होण कि भाई ये दरूद वालियां दी मस्जिद है बस। क्योंकि साडी ते कोई बज़म ऐसी नहीं जिहदे च असीं कहिए भी दरूद तो बिना साडी कबूल है। दुआ लटकी रहिंदी। अर्ज करना चाह रहे जरा मुसलमानों, जदों इमाम लंबिया दा कलमा पढ़ने वालों, मेरे मदनी करीम आका दा कलमा पढ़ने वालों, जदों दरूद ते गल आ गई है ते मैं तर्जमा इंज करना उन्ना में। अर्ज करना चाह रहा मुसलमानों, जदों इमाम आली मुकाम दे नाना पाक नु मानने वालों, मेरे मदनी करीम आका दा कलमा पढ़ने वालों, मेरे रब्बे करीम ने फरमाया ए वतू हा दे चरे वालिया वल्लैल दियां जुल्फां वालिया माज़ा दे काजल वालिया आलम नशद सीने वालिया सिराज मुनीद दे चरे वालिया बदरे मुनीद दे मकाम वालिया हामिन दे कुनल वालिया ताहा दी शान वालिया मुजम्मल दी कमनी वालिया मुदस्सर दी चादर ते सोन वालिया हमार रमैता रमैता वलाकिन अल्लाह अरमादे देने ये अर्थ भी है मेरा चान मैं दी फॉर्म ला हमार रमैता रमैता वलाकिन अल्लाह अरमादे देने पाक वालिया वमा यंतिकुल हवादियां पाक बुलियां वालिया कद नरा तकल्लुबा वजहिका के समा दे चरे वालिया यासीन वल कुरआनिल हकीम दे ताज वालिया हे कमली वालिया सोने महबूबा फरमा जी जी रब्बे जलील हुक्म कीए। आओ मुसलमानों अर्ज करना चाह रहा मैं मस्जिद इफ्तिताह तो गल लैके चलांगा। मेरा जिन्नियां मस्जिदां गणाइयां ने कारी साहब ने ये बड़ी उच्ची शान वाला बंदा है जेड़ा अल्लाह दे घर दियां इन्नियां खिदमतां करदा है ते मैं दसा मुस्तफा दी ज़बान चों जेड़ा अल्लाह दे घर दा खादम बन जांदा है, जेड़ा मस्जिदां दा एहतराम करदा है, जेड़ा मस्जिद दी सफाई चाहंदा है, जेड़ा मस्जिद नूं सोहना वेखना चाहता है, जेड़ा मस्जिद नूं बनाना चाहता है, जेड़ा मस्जिद दा झाड़ू दिंदा है, जेड़ा मस्जिद च सफाई करता है। पहले लोग बड़े एहतमाम नाल मस्जिद दी खिदमत करते सी, हुण एहतमाम नहीं रह गया। तुसीं कहोगे दलील असीं निक्के निक्के हुंदे सां ते जुमेरात नूं मसीत ते तेल पाउण जाना, पीपे रखे हुंदे सी घिओ दे, ਉਹ डालडा घिओ वाला हुंदा सी ना पीपा छोटा जिहा,
تے مولوی انہوں نے مسجد چ آلہ بنایا ہونا تے او لایا ہونا تے جمعرات نوں او دے تیل پا کے ہونا بھی مسیتے دیوے بلن تے تیل کنا ہی جمع ہو یا نا اسی نکے نکے ہوندے تے خواہش ہوندی سی کہ اللہ دے گھر دی خدمت کر کے آئی نویں کنک آنی تے ماواں دی خواہش ہوندی سی پہلی بڑی چھٹ ہے نا چھٹی سمجھ وہ کھوتیاں دے لدیاں ہوندیاں نے چھٹیاں تے او چھٹی پہلے مسجد چ جانی درس چ جانی لوکی اہتمام نال ہون بھی سکھ مال لے کے جاندہ گردوارے ہندو لے کے جاندہ مندر سر تے چکیا ہوندا نا انہاں اچھی بولو اور پرساد انہاں سر تے چکیا ہوندا او جاندہ ہے مندر تے سائی لے جاندہ گرجے تے یہودی لے جاندہ ہے کلیسے تے ساڈا مسلمان اللہ دے گھر دا کنا کو احترام کر رہا دل کے پپولے جل اٹھے سینے کے داغ سے اس گھر کو آگ لگی گھر کے ہون صحیح ہے ایتھے چلا نا تھوڑی جی کو تیز انج کر نال ایک فوم لے آیا ارتھے میرا گل بڑی وڈی تیان دل کے پپولے جل اٹھے سینے کے داغ سے اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے جن پتوں پہ تکیا تھا وہ پتے ہوا دینے لگے زبان سے کہہ بھی دیا لا الہ تو کیا حاصل دل و نگاہ مسلم نہیں تو کچھ بھی نہیں میں سوال کر لگا ہے ہندو نے جناب جی اپنے مندر دے نام لائے مربے سکھ نے لائے مربے عیسائی نے لائے گرجے دے نام مربے دو دو کلیاں چ گرجے بنائے تینہ تینہ کلیاں چ گرجے بنائے میں سوال کرنا چاہنا انہیں مسلمان بیٹھے جے آپا ذرا اپنے گریبان چ جھانک لیے کہ ساڑھے محلے چ مسجد بندی تے اسی کدی کیا میرے کمرے چ مراب لے لو صاف نہ خراب کرو 6 فٹ دی جگہ مراب دی اسی آنے تسی مسجد دیاں 2 صفحہ خراب کر لو پر اسی تانوں مراب لی جگہ نہیں دینی کیونکہ اگے کار دوجیاں دا واسطہ ہے جے مسلمان دا ہوندا تے ہس کے دیندا تے پھر وہ بابے دا لاج اللہ کردا ہے جڑا مسجد نو مراب دین واسطے نہیں نا مسیتے ہوندا او دی منجی اللہ پھر توڑی والے اندر ڈواندا ہے لے ایتھے مار تو ایتھوں دی سزا تے صحیح گل اونوں پھر گھر سونا بھی نصیب نہیں ہوندا اونوں ڈنگراں دی ویلی چ منجی ملدی ہے اللہ آندا جتھوں دا تسبیح دا دانا ہوندا میں اوتھے پراؤنا اینے بیٹھے ذرا سوچ کے دسو مسجداں دے نال کنیاں لوکاں دے گھر کدی کسی نے مسجد دی انتظامیہ نو کہا ہے کہ مراب والی صاف نہ خراب کرو میرے کمرے چ مراب پا لو بلکہ انہوں پتہ لگ جائے نا مسجد نو جگہ چاہیے یہ ریٹ ہی ڈبل کر دے جے کوئی پہی موبائل چھوڑ دے میرا چاند چھوڑ دے سٹیج تے نہیں موبائل پڑھنا جنہوں وینے نتو ہے ٹچ فتو ہے ٹچ مولوی ہے ٹچ پروفیسر ٹچ مولوی ٹچ شگرد ٹچ نمازی ہے ٹچ گٹر کڈن والا ٹچ رکشے والا ٹچ ریڑی والا ٹچ فوجی ٹچ انگلش ٹچ مولوی ہے ٹچ پنجابی ہے ٹچ جنہوں ویکھو ٹچ پڑھیا ہے ٹچ انپڑھ ہے ٹچ خاوند ہے ٹچ بیوی ہے ٹچ ساس ہے ٹچ جوائی ہے ٹچ جنہوں ویکھو ٹچ پتر ہے ٹچ بیٹی ہے ٹچ نوائی ہے ٹچ نو ہے ٹچ جنہوں ویکھو ٹچ چلیا ایس موبائل نہ ٹیچ ہو گئے تے اللہ رسول نال ان ٹیچ ہو گئے جنہ تسی اس موبائل نہ ٹیچ ہوئے نا کدی تسی قرآن دیاں 17 نہ ٹیچ ہندے مسجد نہ ٹیچ ہندے مدینے والے نہ ٹیچ ہندے تسی ولی ہو جانے سی اسی ہر جگہ تے بیٹھ کے موبائل نہ ٹیچ آج کتنے مسلمان بیٹھے ہر جگہ خصوصی جتھے جانا نا کسی افسر نہ مل اوتھے ڈسکنیکٹ کر دینا موبائل بند اوتھے بیلیاں وانا چپ کریے بڑے بڑے افسر کو چل رہا ہے چلیا دنیا والے افسر کو جاویں تو موبائل بند تے گڈی چ رکھ جانا تے اے تے او دا کار ہے جڑا ساری کائنات نو افسریاں دیندا ہے ایتھے تے مسجد دا بوہا لنگ دیاں تو ڈسکنیکٹ کر دیا کر سب بس بھائی میرا سب نہ رابطہ چھوڑ اللہ دی قسمیں او کار جے جتھے اللہ دی قسمیں بندہ بنا راتے تو بھی آوے تے اللہ کیویں بخش دیندا ہے آندے کہ بندے نے چوری کیتی پینٹ چ مسیتے بڑھ گیا 4-5 فٹ جناب والا مسجد دی کندھ ہوئے گی تے او دے مگر 2 بندے ٹپ کے وڑے تے انہیں وضو بھی نہ کیتا تے نماز نہیں لی تے تہجد دا ویلا سی تے انہاں کیا نام ماری ہے صوفی ہن تہجد پڑھ رہے اے چور نہیں ہے گا تے چلو جی کندھ وے کے پیچھے واپس مڑ لگے تے جناب جی جڑا قیام چ چور کھلوتا سی نا سجدے ڈگ پیا آندا میں صدقے جاواں میں ارادہ نہیں کیتا وضو نہیں کیتا تے جھوٹی موٹی بھی بچا لینا
झूठी मूठी भी बचा लेना है। ते जे मैं सच्चा होंदा ते किड्डा तू कर्म करदा। ते अल्लाह कहंदा है बेअमल भावें हो जे, बेअमल भावें हो जा, पर बेजौक ना हो। जौक तेरे च होना चाहिए। बेअमल तो बंदा कोई ना कोई किसी मामले च हो ही सकता। अल्लाह आंदा बेहया ना होवी, किसी भी नुक्कर ते हया ना लावी, ते मैं फिर तेरे तौबा दे दरवाजे खुले रखा। अज किन्ने बंदे बैठे ने जरा दसो ना, वो जेड़ा झूठी मूठी खलो जीए ते मुड़दा नहीं, ते जेड़ा सच्चे बरा आन के कवे कि मैं तेरे तो डर के लकीर कढ़ लगा। मैं अल्लाह दे घर तो गल तोरी है, क्योंकि कारी साहब ने मस्जिद के इफ्तिताह ते मैनू बुलाया, ते मैं दसा भी ये वर्कशॉप जिहड़ी बनाई जे एदी शान किन्नी, ते बनाई कादे वास्ते जरा सुनिया जे। अल्लाह अल्लाह जानदा, अल्लाह पर सुनिया जे, ध्यान ना किन्ने बैठे जे। बड़ा कीमती मैं जुमला समझाउन लगा है, तमाम वाली गल। सिख ने वीरा गुरुद्वारे दे नां ला दिते मरबे, मंदिर ने ला दिते, हिंदू ने मरबे, ते ईसाई ने ला दिते मरबे गिरजे दे नां। ते जनाब जी सर गंगाराम लाहौर विच उन्हें हस्पताल किन्ने बनाए, गुलाब देवी गंगाराम हस्पताल, चीसन कॉलेज गंगापुर पिंड च नहर कड्डी लोकां लई, घोड़े वाली ट्रेन चलाई, किन्ने काम कीते हिंदू हो के। ते मैनू इन्ने बैठे जे जरा मुसलमान जरा अपने अपने पीढ़ी थले सोटा फेरिया जे गैरत वाला, जिहड़ी साडे लागों नहीं लंघन दई, इधरों ना जिन्ने लाली लोई उन्होंने की कवेगा कोई। कुक्कड़ खेड आई अपने सिर पाई, जनाब जी घरों घर गवाया, बाहरों पड़वा खवाया। साढ़े कोल तो काम ही को रह गया ना। अजरा थोड़ी जी गैरत वाला पैमाना तां लिया मेरी गल सुन के। कोई बंदा दसे कि उन्होंने मस्जिद वास्ते नहीं अपने इबादत गाह वास्ते इन्ना कुछ वकफ किया है। तो आ किन्ने बैठे जे मौलवी ने स्पीकर ला के 1000 रुपया बिल गड़ाउणा पैंदा है, स्पीकर ला के 5000 मस्जिद का बिल गड़ाउणा पैंदा है। तो फिर काफर वेख के हसदा होना ना कि मुसलमान अपने घर का 20000 का बिल तारदे, नाल दी कान नूं खबर नहीं हुंदी। तो मसीत के बिल तारन लई मौलवी महीनों बाद 2-3 दिन स्पीकर ते मरदा है। तो 20-20 च चौधरी बख्शाउंदा, 30 च 40 च 50 च नाल मौलवी आप भी फसना है। भी अल्लाह ने कहना भी 6 नाल इन्हें धी दियां रगड़ियां, तो तू 20 रुपये च इन्हूं जन्नत वाड़ना, तेनों भी डिस्कां फेरनियां ने। आ जा सच्ची गल। नाल मौलवी नूं भी रूटावेटर फिरने ने भी वो 6 नाला धी दियां रगड़ी फिरदा ही, ते तू उहनूं आना समय बख्शांगा। हाँ जी सच्ची गल कर रहे हैं, इन्ने बैठे सुन लो। क्यों जी है मैं मुरम्मत ठीक कर रहा ना, साडा करदार। अच्छा चलो तुसी इन्नी गल ही कह लो, मुरब्बे ते दूर दी गल है। अज ही दिल च इरादा कर लो कि जिंदगी दे विच मरन तो पहला अपने जिन्ने पैसे ने मुंडियां दी तमीद ही ना रख, भी नाल दे कमरे च नहीं पुछन जांदे ते कबरां च किन्ने जाना। ते अपनी जिंदगी च मसीत लई लैदा कर दे कि मालक हर महीने बाद मैं इन्ने को तेरे राह ते खर्च कर देने कर। इरादा कर लो दिल च। ते साडे इत्थे जे मसीत नूं कणक देनी भी होवे ना, ते कारी अकरम साहब दे मुंडे नूं आंदे ने, ओ मौलवी जी उत्थों आ जाए जरा बोलते थोड़ा भरिया जे खाल टप्पन लग्या तुहाडा मनका ते टुटे ना। मन कणक देनी होवे ते फेरे मरवा के देंदे ने, मन मूंजी देनी होवे ते फेरे मरवा के देंदे। इन्हां दे ते एक खल देनी होवे ना, ते तिन्नां नाल वादा कीता हुंदा, तू भी आ जी, तू भी आ जी, तू भी जेड़ा पहलों आ जाए उन्होंने लै देन। ओए मौलवी तू लेट हो गया, लै गया 100 की खल नहीं 50 की अगले मुफ्त नहीं लेंदे, हुण मुफ्त नहीं लेंदे। ते ये अल्लाह नाल भी मजाक करते हैं। चलिया खल मौलवी ने नहीं दी, खल तो दी दीन। कलमा पढ़ के दसो जड़ियां मैं गल्लां कर रहा, रोन नहीं आउंदा, दिल नहीं हिलदा कि असां इस्लाम की कदर की कीती, असां इस्लाम नूं समझिया ही नहीं। किड्डा रोना आउंदा है कि जिन्हें सारी कायनात दा उच्चा ते सुच्चा महबूब तेनू दिता नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम, ते तू कदर की करन दे आउंदे दीन दी। कदर भुलां दा ओ गिरजे की जाने मुर
مردے کھاون والی قدر پلاندا بولے بل جانے تے ساپ دماغا والی اور قدر یوسف دا معلوم ہویا تے پائیاں مصر گیانو قدر نبی دا معلوم ہوسی قدر نبی دا معلوم ہوسی تے قبراں وچ پیانو قدر نبی دا اوئے کی جاننے جڑے دنیا دار کمینے قدر نبی دا اوئے معلوم ہوسی قبرہ ویچی گیان قدر نبی دا او جانن والے تے سونگے ویچے مدینے آج تے اساں بڑا کچھ کیتا ہے نا میں درود واسطے ہاتھ کھڑے تے 10-15 بندیاں نے ہاتھ کھڑے کیتے کسی درود پڑھے تے سانو تے پتہ لگو قبر جدو اپنے مٹی پا کے ترن لگے نا اللہ پاک فرماندے نے میں مردے نو کان دے دینا ہے جدو بندے مٹی پا کے ترن لگ دینے